بسم اللہ الرحمن جدو الرحیم۔ دن حشر دے سوال ہون گے، ہم سارے آمنا دے نال ہون گے۔ جدو دن حشر دے سوال ہون گے، ہم سارے آمنا دے نال ہون گے۔ جو ہم لکھتے ہیں جنتاں وچ جاوے گی سواری آپ دی، جنتاں دے وچ جاوے گی سواری آپ دی۔ اگے اگے حضرت بلال ہون گے، آمی سارے آمنا دے نال ہون گے۔ جدوں دن حشر دے سوال ہون گے، آمی سارے آمنا دے نال ہون گے۔ اس کے بعد آ جائے گی جی دو چشمی ہے۔ آپ ساریاں نوں پئی ہووے گی، آپ ساریاں نوں پئی ہووے گی، آپ ساریاں نوں پئی ہووے گی، آپ ساریاں نوں پئی ہووے گی۔ مصطفیٰ نوں سارے ہی خیال ہون گے، مصطفیٰ نوں سارے ہی خیال ہون گے۔ آمی سارے آمنا دے نال ہون گے۔ دو چشمے یہ بنائیں گے ہم۔ جدوں دن حشر دے سوال ہون گے، آمی سارے آمنا دے نال ہون گے۔ الف کو ہے کے ساتھ ملا دیں۔ جیرے چارے پڑھ دینی درود آپ دے، جیرے صدا پڑھ دینی درود آپ دے، جیرے صدا پڑھ دینی درود آپ دے۔ جنتاں وچ مصطفیٰ دے نال ہون گے، جنتاں وچ مصطفیٰ دے نال ہون گے، آمی سارے آمنا دے نال ہون گے۔ بہت ہی پیارا لکھا ہوا ہے۔ جنتاں وچ مصطفیٰ دے نال ہون گے، ہم سارے آمنا دے نال ہون گے۔ جدوں دن حشر دے سوال ہون گے، ہمی سارے آمنا دے نال ہون گے۔ جدوں دن حشر دے سوال ہون گے، ہمی سارے آمنا دے نال ہون گے۔ اگر آپ لوگ ہمارے چینل پہ جدوں دن حشر دے سوال ہون گے، ہمی سارے آمنا دے نال چینل کو سبسکرائب کرنے کے بعد بیل آئیکن کو دبائیں تاکہ آنے والی ہر ویڈیو کا نوٹیفیکیشن آپ کو بر وقت پہنچتا رہے۔ اگلی ویڈیو تک کے لیے ہمیں اجازت۔ اللہ حافظ۔